سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں جی ایس سٹوڈیو طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ اج میں دوستاں، بزرگاں، صاحباناں دی خاص فرمائش تے داستان مرزے جٹ دا پیدا ہونا تے اوہدا بچپنا میں جناب دی خدمت وچ پیش کر رہیا۔ ایہدی فرمائش کر رہے نیں ابیر مغل، علی شیر مغل تے ننھا ٹائیگر۔ تے گا کے سنا رہیا صادق بھٹی باغ موڑ والا تے ریکارڈ کر رہے نیں لالا جی جی ایس سٹوڈیو والے۔ تے صادق بھٹی پیش کردا تے شاعر کی لکھدا۔ گزرے شام حکیم دے اک جٹی عرض کرے، میں بکرا دینی آں پیر دا، میرے سر دا قوت مرے۔ او میں بکرا دینی آں پیر دا، او میں بکرا دینی آں پیر دا، میرے سر دا قوت مرے۔ ہٹی سرے قرار دی جتھے دیوا نت بلے۔ او ہٹی سرے قرار دی، ہٹی سرے قرار دی جتھے دیوا نت بلے۔ او کتی مرے فقیر دی جیہڑی ٹوں ٹوں نت کرے۔ او گلیاں ہوون سنجیاں، او گلیاں ہوون سنجیاں وچ مرزا یار پھرے۔ آ مرزے جٹ نوں 11 مہینے گزر گئے نیں، مرزا جٹ پیدا نہیں ہو رہیا۔ مرزے جٹ دی ماں نوں لوکاں نے آکھیا، توں پیراں کول جا، توں اوتھوں جا کے دعا کرا۔ مرزے جٹ دی ماں پیراں کول جاندی اے، اوہ دعا کردے نیں تے مرزا جٹ کس طرح پیدا ہوندا اے، صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں تے شاعر کی لکھدا اے۔ اک دن حضرت پیر جی او چڑھے نیں آشکار اوئے۔ اک دن حضرت پیر جی چڑھے نیں آشکار، جدوں وچ گنجی دے پہنچ گئے، جا پہنچے دانا آباد۔ جدوں پیر جی دانا آباد وچ پہنچ گئے، مرزے جٹ دی ماں نوں پتہ لگا کہ پیر صاحب آئے نیں۔ اوہ پیراں اگے جا کے ہتھ بنھ کے اک عرض کردی اے کہ اوہ کیہڑی عرض کردی اے تے کی آہندی اے۔ اوہ ماں اے سجے کھرل دی، عرض کرے ہتھ بنھ، دن بہتے گزرے پیر جی، میرے سکا اندر کرنگ۔ ایہہ گل سن کے پیر صاحب کی کہندے نیں، ہتھ اٹھا فقیر نے منگی ایہہ دعا، جا بی بی گھر اپنے، اج کرسی فضل خدا۔ سرگی لڑکا جمسی۔ صادق بھٹی پیش کردا تے شاعر کی لکھدا اے۔ او ماں اے سرجے کھرل دی، او عرض کرے ہتھ بنھ، دن بہتے گزرے پیر جی، میرے سکا اندر کرنگ۔ ہتھ اٹھا فقیر نے جی منگی اے دعا۔ ہتھ اٹھا فقیر نے بئی منگی اے دعا، جا بی بی گھر توں اپنے، اج کرسی فضل خدا اوئے۔ جا بی بی گھر توں اپنے، اج کرسی فضل خدا۔ او سرگی لڑکا جمسی، او کرسی فضل خدا۔ آ پیر نے دعا دتی، اللہ تعالیٰ دا کرم ہویا تے مرزا جٹ سرگی ویلے پیدا ہویا تے مرزے جٹ دی ماں اوہدا ناں مرزا جٹ رکھدی اے۔ صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں تے شاعر کی لکھدا اے۔ اس اپنے ذہن دماغ توں دتا مرزا نام رکھا۔ او جس دن مرزا جمیا، اوتھے آئی جمعے دی رات۔ او جس دن مرزا جمیا، اوتھے آئی جمعے دی رات۔ او جس دن مرزا جمیا، اوتھے آئی جمعے دی رات، اوہنوں گڑھتی مل گئی عشق دی۔ اوہنوں گڑھتی مل گئی عشق دی، او کھیڈے او پربھات۔ گھر پر عشق پروہنا رہ گیا، میئے دتی بانگ صلوٰۃ۔ او توں طالب ہوویں عشق دا، توں طالب ہوویں عشق دا، او عشق اللہ دی ذات۔ جدوں 10 برس دا ہو گیا تے ہویا خوب جوان۔ جدوں 10 برس دا ہو گیا تے ہویا خوب جوان، او کھیڈے نال شکاریاں تے مارے تیر نشان۔ اک دن مرزا جٹ تے سرجا گرجا تنے بھرا بہہ کے صلاح کردے پئے نیں۔ آہندے نیں بئی نانکیاں تے جانے آں۔ اج آہندے نیں کھیوے ساڈے نانکے نیں، اوتھے جانے آں، نالے نانکیاں تے جا کے پڑھاں گے تے نالے اوتھے کھاواں پیواں گے، موجاں کراں گے۔ تے صادق بھٹی دسدا اے تے شاعر کی لکھدا اے؟ لوہارا سرجا گرجا بیٹھ کے او لگے صلاح پکان۔ او کھیوے ساڈے نانکے، اسیں آں دوہتروان۔ او چنگا علم پڑھاؤندے، او چنگا علم پڑھاؤندے وی چنگا خوب کھوان۔ مرزا جٹ اپنے نانکیاں دے ٹر جاندا اے۔ جس جا کے مامیاں نوں ملیا، اوہناں سر مونہہ چمیا، بڑے لاڈ کیتے، اوہنوں سینے دے نال لایا۔ تے اوہ کی کردے نیں، مرزے جٹ نوں تے صاحباں نوں مدرسے وچ داخل کرا دیندے نیں۔ مرزا جٹ تے صاحباں پڑھن دے بجائے اک دوسرے ول ویہندے رہندے نیں۔ اوہناں دوواں نوں اک دوجے نال پیار ہو جاندا اے۔ تے مرزا جٹ اپنی پھٹی تے صاحباں صاحباں لکھ دیندا اے تے صاحباں اپنی پھٹی تے مرزا مرزا لکھ دیندی اے۔ تے بچیاں نے مولوی اگے شکایت لائی۔ اوہناں آکھیا، ایہناں دی میاں صاحب پھٹی تے ویکھو، ایہہ کی ایہناں لکھیا اے؟ تے مولوی مرزے جٹ نوں اپنے کول سد کے اوہدے ہتھاں تے سوٹیاں ماردا اے تے لاساں صاحباں دے ہتھاں تے پے جاندیاں نیں تے صاحباں گھر جاندی اے۔ تے اوہدی ماں اوہدے ہتھاں تے لاساں ویکھ لیندی اے، صاحباں کولوں پچھدی اے تے صاحباں اوہنوں کی دسدی اے تے شاعر کی لکھدا اے تے صادق بھٹی پیش کردا اے تے اوہدی ماں کس طرح پچھدی اے۔ او ماں پئی پچھدی، صاحباں مینوں سچی گل سنا۔ او ماں پئی پچھدی، صاحباں مینوں سچی گل سنا۔ اس ظالم عشق مجاہد دی تینوں کتھوں پئی بلا؟ دھیے کھرل تیرے من کھبیا، میرا گیا کلیجہ کھا۔ دھیے کھرل تیرے من کھبیا، دھیے کھرل تیرے من کھبیا، میرا گیا کلیجہ کھا۔ ایہہ کتھوں رلیاں جوڑیاں، مینوں بہہ کے گل سنا۔ صاحباں سیال دی ماں صاحباں کولوں گلاں پچھدی اے تے صاحباں اوتھے کی دسدی اے؟ مرزا پھل گلاب دا مائے، وچ حضوری باغ، میں اک دن راتی ستیاں ڈٹھا خوابے وچ چراغ۔ میں بھل بھلیکھے سنگھیا، میرے رچیا وچ دماغ۔ صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں تے صاحباں اوتھے اپنی ماں نوں کی آہندی اے؟ او مرزا پھل گلاب دا مائے، وچ حضوری باغ، میں اک دن راتی ستیاں ڈٹھا خوابے وچ چراغ۔ میں اک دن راتی ستیاں، میں اک دن راتی ستیاں ڈٹھا خوابے وچ چراغ۔ او میں بھل بھلیکھے سنگھیا، میں بھل بھلیکھے سنگھیا، میرے رچیا وچ دماغ۔ میں بھل بھلیکھے سنگھیا، میرے رچیا وچ دماغ۔ وقت گزردا گیا، مرزے تے صاحباں دے عشق دا ساریاں نوں پتہ لگ گیا تے اوہدے مامیاں نے مرزے جٹ نوں دانا آباد گھلا دتا۔ مرزے تے صاحباں دا وچھوڑا پے جاندا اے۔ تے اوتھے اک شاعر وچھوڑے دا شعر لکھدا اے، صادق بھٹی پیش کردا اے، اوہ کی لکھدا اے؟ پیار بھری منظور میاں، شالا موت آ جاوے، بھیڑا دل نہ کسے تے آوے۔ لو وی میرے سجنو تے مترو، بیلیو، دوستو، بزرگو، تساں مرزے جٹ دی پیدائش تے صاحباں دے مرزے جٹ دا وچھوڑا سنیا۔ مینوں امید اے کہ تہانوں ضرور پسند آیا ہووے گا۔ اس دے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔